اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاڈا ویر زین، تے اج اپاں آئے ہوئے ہیں مربے، تھوڑی دیر پہلی آئے ہاں۔ تے اے دیکھو ماشاءاللہ اپاں پیڑیاں واہ کے ہٹے ہاں۔ تے جناب صاحب، اس ٹائم ماون واون دا جڑا مزہ ہوندا، کیا ہی بات ہے جناب صاحب۔ پیڑی بہت زبردست وگدی آ، نال ایک تے ٹھنڈ ہوندی ہے، بندے نوں گرمی وی نہیں لگدی۔ اے دیکھو ماشاءاللہ اپنی گڈی کھڑی آ، اے دیکھو دوستو اپنی گڈی دیاں ماشاءاللہ لائٹاں چل رہی ہیں۔ تے جناب صاحب، اس دفعہ ریجر نہ پیلی پٹی آ، اے دیکھو ریجر، تے یہ پیلی ذرا چنگی طرح پٹ ہو جاتی آ۔ چلو ٹھیک ہے دوستو، آپاں ملیں گے اگلی ویڈیو۔ میرے چینل نو سبسکرائب کرو تے میری ویڈیو نو لائک کرو۔ اوکے جی، اللہ حافظ، فی امان اللہ۔